آ سین میری پورے اسد 18 سال اے۔ واہ، واہ، واہ۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت مڑ کسدیاں برچھیاں نال اے۔ ہاں، ہاں، واہ بھئی واہ۔ ہتھیں اپنے تاں تل ہنک ولائیوس۔ میری سین دا صبر کمال اے۔ شاباش۔ جیہدا خاک شفا بن خون گیا، او پیر حسین دا لال۔ واہ، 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 واہ بھئی واہ۔ ساڈی اک نواں شعر۔ کہ میں اسد گٹھوری غربت دی، تے تیتھے بخت دے عین دوپہر ہن۔ شاباش۔ توں شاہ ایں اپنی جوہ دے وچ، تیرے کے پئے وسدے شہر ہن۔ واہ، واہ، واہ۔ تیرا میرا جوڑ خداؤں نہیں بندا، تائیں ہجر دے پائے گئے قہر ہن۔ انج جیپدا ساہ تبدیل ہویا، شربت وی لگدے زہر ہن۔ شاباش، شاباش۔ مہربانی۔ واہ بھئی واہ۔ کہ نہیں منہ چوں کڈھیاں ملک دے ساویں۔ ساڈی۔ نہیں منہ چوں کڈھیاں ملک دے ساویں، ہن ہاں اچ سدھراں موئیاں۔ سائے کھوٹیاں جگر تے پھٹ کیتے، اکھیں ہوئیاں تاں ان روئیاں۔ شاباش، ان روئیاں۔ ساجی میں ساہ سلوک تے سنگت دیاں، جنہاں نال وی جوگاں جوئیاں، سٹ ملک دی اسد پچا لئیاں، اوہے سجن پئے دیندن ڈوئیاں۔ شاباش، واہ بھائی۔ مہربانی۔ واہ بھائی۔ اور شعر ہے کہ سچ سچ ہی ہوندا ہے۔ سچ دے وچ ایویں کوڑ پلال رلا نہیں۔ ہاں، جتنا اتنا راہن تاں دے، میرا بھرم تے بھار گھٹا نہیں۔ شاباش۔ واہ جی واہ۔ افسوس حیاتی بھر دا اے، جو کیتا فرض صراف ادا نہیں۔ جیڈا اسد پرانا ہو جاوے، سونا وکدا پیتل دے بھا نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بہت۔ سچ شعر ہے تہاڈے قدماں تے کہ جیدے ٹاہن تے اڈی آؤ سانگیاں دی۔ جیدے ٹاہن تے اڈی آؤ سانگیاں دی، میں تاں اوہ ککروٹا ہویوم۔ واہ بھائی واہ۔ جیں نال اسمان رلائی رکھے، اسے پیک دا جھوٹا ہویوم۔ پر ہویا کی؟ اج وقت دی دھوڑ اچ دھوڑیا ہویا، بھاویں اسد ملوٹا ہویوم۔ او جینوں وڈھ کے اپنا سر پیا کجے، اسے سر دا بوٹا ہویوم۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بہت اچھے۔ بوٹا ہویوم۔ والد صاحب نوں مخاطب ہاں کہ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سنبھال اے۔ شاباش۔ واہ بھائی واہ، بہت۔ ہاؤں رکھدا چھیڑ سنبھال اے۔ تیری سنت سمجھ کے کردا رہساں، اے رسم ادا ہر حال اے۔ شاباش، بہت اچھا، بہت۔ اور تیرے ناں دے نال سنیان جو ہوئی، دیسی تیاں دی ملک مثال اے۔ باہیں ہین تاں سہی پر انج لگدا اے جویں کہ نہیں موڈیاں۔ شاباش۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ اس توں بعد دو ترے شعر تہاڈے پتر دے۔ بسم اللہ، بسم اللہ۔ تہاڈی نذر۔ بسم اللہ۔ شعر ہے کہ تسی سجن تے میریاں اکھیں ہو، اکھیں کڈھ کے وگ ونجیا ہے نہیں۔ شاباش۔ رو جی کے تیب دا بخت ہٹایو، پر ہٹ کے وگ ونجیا ہے نہیں۔ ہاں۔ اور میرے جیندیاں نال رقیباں دے لڑ گڈھ کے وگ ونجیا ہے نہیں۔ جو تہاڈے سر تے سر نوں چائی وتداں، سر وڈھ کے وگ ونجیا ہے نہیں۔ شاباش، شاباش، شاباش۔ ساجی میں وی لکھیاں سمجھ کے چپ رہساں۔ توں وی ڈر نہ پال سریر اچ۔ شاباش۔ روح انج وی تیب دا اختا ہا، کوئی وسدے دی جاگیر۔ شاباش۔ اور گھبری نہیں قاتل زندگی دا، ایہو لکھ مرساں تحریر اچ۔ جو آپے نکل کے میرے سینے چوں، میرا دل ونج لگا ہے تیر۔ شاباش۔ مہربانی۔ اور آخری شعر کہ ڈھہہ پون نصیب وچ لکھیا ہا، ڈڈھوں میں کوئی ہو کے ڈٹھاں۔ تے کدے کوئی ڈھاندیاں سنبھلیا ہاں، کدے یار کھلو کے ڈٹھاں۔ دھکا دتا ہے تخت توں ہمرازاں، ارمان توں رو کے ڈٹھاں۔ میں تائب زمین تے نہیں ہویا، اتوں کرکو چو کے ڈٹھاں۔ شاباش، واہ بھائی واہ۔ بہت خوبصورت برمی حاضری۔